جنہ کافر یہود نصارا تواڈے اسلام نو سمجھدے نے نا اینا تواڈے پیر مولوی نہیں جاندے. میں قسمیہ بیان ہے بھی ایک موضوع ہے. اساں تے ہن حیران ہو گئے ہاں کہ ایڈے لعنتی بنیاد نو سمجھن والے روح نو اسلام دی انہاں ہن پڑھ کے انہاں آکھیا وہ طریقہ کرو جیڑا مسلمان کردے رہن ساڈے نال. وہی مولوی رہ گئے اور سے لکھیا اور ستے او تیرا خانہ خراب ہوئے تیرا کھ نہ رہے. ہر شاہ گل ہو گئی تو ہالے عرساں تے ختماں نو رونا بھڑے منہ تیرا. نا مرادا قرآن نو محجور کر کے متروک کر کے صرف اپنا ڈیرا بچانا چاہنا. اور مسلمان ایویں ہے. میں قرآن پڑھیا تواڈے سامنے سورت توبہ دسی آیت 29 دسی. سرے عام کہہ رہے ہیں اسی چوہے نہیں بھی لک کی گل کریے. سرے عام پہ دسنا جتھے مرضی جا کے کسی دے اگے کھول کے بہ جا. لیکن سچی دسی ایک ادھی گلاں سنیاں جی جھوٹ نہ بولیا جی. ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں آیاتاں چن کے تے اپنا گزارا چلائی کھڑے. باقی سارا قرآن چھڈیا ہوا ہے. اب میرا سنگی کہہ رہا سی نا پوری جو پڑھدا ہے حدیث چشتی پورا جو پڑھدا قرآن چشتی. اللہ دے فضل نال ساڈے بزرگاں سانو قرآن پورا ہی سمجھا دیتا ہے تے سمجھا بھی دیتا ہے پڑھا بھی دیتا ہے تے اساں جگ نو سنا بھی دیتا ہے. ہاں یہ نہیں بھئی اساں ڈر دے مارے یا روپیہ نہیں لبنا تے انج ہو جانا تے او ہو جانا قرآن ہی لکا لو. لکھ لعنت ہو جی زندگی دے. قرآن لکانا سن پورا قرآن تین پتہ لگے تیرا اسلام کی. ہائے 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 انہاں دی حکومت نال لڑو اسلام دی حکومت کسے تھان تے نہ رہن دیو. تے مسلمان نو رہن دیو انہاں دیاں عبادتاں بھی رہن دیو انہاں دے نماز روزے بھی رہن دیو انہاں دیاں مسجداں بھی رہن دیو جویں اے ساڈے عبادت خانے رہن دیندے نے. مسیت ہر تھان تے بنا بھی دیو اے بنا بھی لین لیکن قانون ساڈا منن. وہی مولوی رہ گئے اور سے لکھیا اور ستے او تیرا خانہ خراب ہوئے تیرا کھ نہ رہے. ہر شاہ گل ہو گئی تو ہالے عرساں تے ختماں نو رونا بھڑے منہ تیرا. نا مرادا قرآن نو محجور کر کے متروک کر کے صرف اپنا ڈیرا بچانا چاہنا. اور مسلمان ایویں ہے. میں قرآن پڑھیا تواڈے سامنے سورت توبہ دسی آیت 29 دسی. سرے عام کہہ رہے ہیں اسی چوہے نہیں بھی لک کی گل کریے. سرے عام پہ دسنا جتھے مرضی جا کے کسی دے اگے کھول کے بہ جا. لیکن سچی دسی ایک ادھی گلاں سنیاں جی جھوٹ نہ بولیا جی. ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں آیاتاں چن کے تے اپنا گزارا چلائی کھڑے. باقی سارا قرآن چھڈیا ہوا ہے. اب میرا سنگی کہہ رہا سی نا پوری جو پڑھدا ہے حدیث چشتی پورا جو پڑھدا قرآن چشتی. اللہ دے فضل نال ساڈے بزرگاں سانو قرآن پورا ہی سمجھا دیتا ہے تے سمجھا بھی دیتا ہے پڑھا بھی دیتا ہے تے اساں جگ نو سنا بھی دیتا ہے. ہاں یہ نہیں بھئی اساں ڈر دے مارے یا روپیہ نہیں لبنا تے انج ہو جانا تے او ہو جانا قرآن ہی لکا لو. لکھ لعنت ہو جی زندگی دے. قرآن لکانا سن پورا قرآن تین پتہ لگے تیرا اسلام کی. ہائے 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 ہائے. اسلام کافران دی حکومت مکاؤن واسطے لڑدا ہے جہاد کرتا ہے. بات سمجھنا کفار اور کفر کی حکومت ختم کرنے کے لیے اسلام جہاد کرتا ہے. اپنے پاکاں دے جاناں دے نذرانے دیندا ہے. انہاں دی حکومت جس لے توڑ دیندا ہے اپنی حکومت قانون نافذ کر دیندا ہے. پھر اسلام کافر نو کہندا ہے ہن ذمہ بن کے رہو ساڈی ذمہ داری وچ رہو قانون ساڈے دا پابند ہو کے رہو بھاویں رہو اساں تیرا تحفظ کران گے تیری جان بچاواں گے تیرا مال بچاواں گے. دشمن اگر تیرے نال لڑے گا اساں
جانا مارا گے تینوں بچاؤ واسطے، لیکن وہ تیرا بچاؤنا نہیں، وہ حقیقت اسلام اپنے قانون نو بچا رہا ہوتا ہے۔ اللہ اکبر۔ مسلمانوں اس مسئلے نو سمجھن واسطے ان سمجھو ایک کافر ہے، ایک دی حکومت ہے، انہاں دونوں فرق ہے۔ ایک سپ ہے، سپ ایک سپ دا ڈنگ ہے، ایک بچھو ہے، ایک بچھو دا ڈنگ ہے۔ بچھو خطرہ نہیں، ڈنگ خطرہ، سپ خطرہ نہیں، سپ دا ڈنگ خطرہ ہے۔ تا کر کے اجدہا تو اجدہا 10-10 فٹ سپ مداری بال دے گاٹے چ پا چھڑدے نے، کیوں؟ انہاں دند کڈ لینے ہوندے نے۔ جدو دند کڈ لے انہاں نو پتہ ہے اسے نال ہی نے زہر دینا سی، اسے نال بندہ مارنا سی۔ جس لے وہ دند نکل گیا، ہن جو وہ لگ سمجھو رسا لگا پھردا ہے، انہیں کی کرنا ہے؟ تے بچھو دا پچھو ڈنگ کٹ دیو تے بھاویں جھوڑیے چ پائی پھرو، تانوں بچھو کیا آکھنا؟ سمجھو ٹڈیاں لگیاں پھردیاں نے، سمجھ لگی؟ او اللہ دے فقیرا، اے کافر جڑے نے سپ ٹھوئے نے تے انہاں دی حکومت جڑی ہے، طاقت انہاں لعنتیاں دی، اے ہے انہاں دا ڈنگ۔ اسلام کہندا ہے انہاں دا ڈنگ مکا دیو، بھاویں لگے پھرن بھیڈاں دیاں، بھیڈاں کی آکھدیاں نے۔ دوستو غور فرماؤ، یہ جڑا لوگ سمجھتے نا اسلام لڑتا ہے کلمہ پڑھاؤن واسطے، کلمہ پڑھاؤن واسطے نہیں لڑتا، کفر دی حکومت توڑن واسطے لڑتا ہے غلط گل۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا ہے قاتل المشرکین حتی لا تکون فتنہ ویکون الدین کلہ للہ۔ اللہ فرماندا ہے مشرکاں نال لڑو حتی لا تکون فتنہ، حتیٰ کہ فتنہ مک جاوے۔ اللہ نے فتنہ مکاؤن واسطے جہاد دا حکم دیتا ہے۔ تے فتنہ کی ہے؟ فتنہ کفر دی حکومت، کافراں دی حکومت، یہ فتنہ ہے، فتنیاں دا موڈے۔ اللہ پاک سانو لڑن دا حکم جڑا دیتا ہے وہ اس واسطے نہیں دیتا کافر نہ رہن دو، اس واسطے نہیں دیتا کفر نہ رہن دو۔ میں اگے وضاحت کراں گا، کافر بھی رہندا ہے، کفر بھی رہندا ہے، مگر اسلام کہندا ہے کافراں دی حکومت نہ رہن دیا جے، فتنیاں دا مڈ اے مکا دیا جے، سپاں دے دند نے، اے بچھواں دے ڈنگ نے، اے ڈنگ مکا دیا جے، پھر بھاویں کافر رہی جان، ہاں جی رہائش کرن، عبادتاں کرن، اپنے ماحول وچ رہ کے، اپنی حدود دے اندر رہ کے، محدود دائرے دے اندر رہن کے اپنی عبادت کرن، اپنا کاروبار کرن، اپنی تجارتاں کرن، لین دین کرن، آن جان رکھن، یہ سارا کچھ رکھ سکتے نے، مگر اپنی حکومت نہیں رکھ سکتے۔ پروردگار فرماؤں ہے قاتل الذین لا یؤمنون باللہ ولا بالیوم الآخر ولا یحرمون ما حرم اللہ ورسولہ ولا یدینون دین الحق من الذین اوتوا الکتاب حتی یعطوا الجزیۃ عن ید وهم صاغرون۔ پروردگار فرماؤندا ہے قاتلو، ایمان والیو لڑو انہاں نال جڑے اللہ نو نہیں مندے، آخرت نو نہیں مندے، اور اللہ دے رسول دے حرام کیتے کماں نو حرام نہیں سمجھدے، ولا یدینون دین الحق، تے حق دین دی پیروی نہیں کردے، حق دین حق دی اتباع نہیں کردے۔ اگے نال ہی وضاحت فرما چھڑدا من الذین اوتوا الکتاب، کیڑے کافر جڑے فرمایا اہل کتاب نے، اہل کتاب کافر نے، اہل کتاب کافر نے جنہاں نو یہود نصارا آکھیا جاندا ہے، فرمایا انہاں نال لڑو حتی یعطوا الجزیۃ، اے جزیہ دین، حتی کہ اے جزیہ دین، وہم صاغرون، اور پابند اسلام دے ہو جان، اسلام دے قانون دے پابند ہو جان، بھاویں کفر دے رہن، بھاویں اپنی عبادتاں کردے رہن، بھاویں اپنے عبادت خانے رکھن، لیکن وہم صاغرون، اسلام دے پابند ہو گئے رہن۔ جدو اسلام دے قانون دے پابند ہو جان پھر انہاں نو چھڈ دیا جے،
معلوم ہویا اسلام کافر نو رہن دی اجازت دیندا ہے لیکن کافراں دی حکومت رہن دی اجازت نہیں دیندا. آئیے سمجھ. اللہ فرماندا ہن دیکھو اسلام دی حکومت دیندی انہاں نو جس رہن دی اجازت دیندی ہے نا کافراں نو حکومت توڑ دیتی حکومت بن دیتی حکومت مکا دیتی. پھر آخیا اگر کوئی رہنا چاہتا کافراں وچوں اپنے کفر دے تے اساں اجازت دینے رہ سکدے ہو. توجہ ذرا اساں اجازت دینے چھٹی دینے رہ سکدے ہو تسی لیکن تھانوں اساں جو تحفظ دینا ہے تہاڈی جان دی حفاظت کرنی ہے. کوئی لڑے گا تہاڈے نال تے مسلمان تہاڈی جان دی حفاظت کرے گا. اساں جو تہانوں تحفظ دینا ہے دو گلاں دا دینا ہے. ایک تے تساں اسلام دے قانون نو منیا باویں کفر تے لے لیکن قانون ساڈا مننا پینا ساڈے قانون دا پابند رہنا پینا. اگر تہاڈے چ کوئی چوری کرے گا اساں ہاتھ کٹ دیاں گے. باویں تسی کافر جی لیکن چوری کرو گے ہاتھ کٹ دیاں گے. قانون دا پابند رہنا پینا. توجہ ہے. اساں ایک دے تساں ساڈے قانون نو منیا دوسرا اساں تہانوں تحفظ دینا ہے. یہ بدلے وچ اسلام دی حکومت انہاں کول مال لیندی اونوں کہا جاندا ہے جزیہ اور او ہوندا بھی تھوڑا جہا ہے تے ہوندا بھی تگڑیاں تے بچیاں تے نہیں ہوندا بیبییاں تے نہیں ہوندا کماون والیاں تے ہوندا. توجہ ذرا میری گل دے تے توجہ کرنا. اسلام انہاں نوں کہندا بھی تسی رہو لیکن تحفظ جڑا اساں دینا ہے تانوں او دے وچ مالیہ تانوں دینا پینا. وہ مال جڑا تساں حکومت نو ادا کرنا ہے وہ جزیہ انہوں کیا جاندہ ہے. کی کیا جاندہ ہے؟ جزیہ کیا جاندہ ہے. وہ ایک مخصوص جزا ہے. جزیتن جزا یجزی سے اسم ہے برائے نوعیت مصدر فعلتن دا وزن. ٹھیک ہے وہ نوعیت اور حالت کے لیے آتا ہے تو یہ مال کی مخصوص حالت مخصوص صورت یعنی مخصوص مقدار جو ہم تم سے وصول کریں گے یہ ایک مخصوص جزا ہے. یہ اس چیز دی ہونی ہے تو تحفظ جو دینا ہے ایسا بندے چھڑیں گے. ہونی تے ذرا غور کرنا. اللہ اکبر و کبیرہ. جس لئے کافر اسلام دے آپ او دی حکومت ٹوٹ جاندی تے اسلام دے قانون نو من کے اور ساڈے ملک وچ رہندا ہے اس لیے انہوں اسی کہنے ہیں ذمی. کیا کہنے ہیں؟ ذال میم یہ ذمی. کیوں؟ او دی ذمہ واری ایسا چک لئی. سمجھ نہیں لگی نہیں. ایسا او دی ذمہ واری چک لئی. ذمہ واری ایسا لے لئی او ذمی بن گیا. ساڈی ذمہ واری ایسا آ گیا. ہن اسلام یہ کہندا ہے کئی حقوق دے انج دے ہو جاندے خصوصاً قانونی حوالے نال کہ اس دے حقوق مسلماناں دے برابر ہو جاندے. کئی حقوق سارے نہیں میری گل ذہن وچ رکھنا سارے حقوق نہیں سارے حقوق مسلماناں دے برابر کافر دے نہیں ہو سکدے. کچھ حقوق دے انہاں کافراں دے مسلماناں دے برابر ہو جاندے تے مسلماناں دے بھی انج برابر ہو جاندے کہ مسلمان ہوئے نا مولا علی جیسا. میری گل سمجھو تو حالے تو ہو سکتا ہے میرے موضوع دا وزن محسوس نہ ہوئے لیکن آخر جا کے ہونا ہے کیونکہ تواڈے واسطے تے نووارد موضوع ہے نا کدی نہ جو سنیا انہاں گلاں. میری گل نہیں سمجھے. اور ایک جو ماحول ذہنی بنیا کھڑا ہے اس نو مٹاون واسطے یہ بہت ظاہر بات ہے. اس گند نو ہٹانا او دی تھان تے اتنا نور آنا ایک وقت تے لگنا ہے نا جی. آخر وہ چھیتی نال تے نہیں نا ہن سمجھ آنا. لیکن گل سمجھو کئی حقوق اسلام جسلے ذمی کافراں نو ذمہ واری دے لیندا ہے اور وہ رکھ لیندا ہے تے ہن اسلام یہ کہندا کہ تواڈے کئی حق ایسے نے جیڑے مسلماناں دے برابر بن گئے نے اور وہ بھی انج کہ مسلمان ہوئے حیدر کرار جیسا. میں آخری مثال دین لگا تاکہ اس تے مثال او مسلمان ہوئے مولا علی جیسا
تے ادھر کافر ہے لیکن ذمہ وہ حق مولا علی دا تے اس کافر دا قانون دے لحاظ نال وہ برابر ہو جانے. ہن خود مولا علی دے دور دا قصہ سنو. آپ دے دور خلافت دا، آپ دا دار الخلافہ سی کوفہ. کوفے دے اندر آپ دی زرہ گم ہو گئی. زرہ مولا علی سرکار دی زرہ گم ہو گئی. زرہ کی ہوندی اے سینے نو تلواراں دے وار تو چھپاؤن واسطے لوہے دا چھوٹا جا قمیص ہوندا ہے یا تانبے پتل دا ایتھے تک پایا جاندا ہے جڑا جنگ دے اندر مجاہد پاؤندے سن جدوں تلواراں دیاں جنگاں ہوندیاں سن. مولا علی سرکار دی او زرہ گم ہو گئی. ایک یہودی دے ہاتھ وچ ملی. مولا علی سرکار نے فرمایا اے زرہ میری. یہودی کہن لگا میری. مولا علی فرمان لگے میری. آپ دا دور خلافت ہے. انہیں دعویٰ کر دیتا ہے میری. مولا علی دعویٰ کر دیتا میری. توجہ ذرا. آپ نے دور دے اندر ایک مشہور قاضی سن جنہ دا نام شریف قاضی شریح شین رے یہ ہا بریک شریح قاضی شریح سن. آپ تابعین سن. مولا علی دے خادماں وچوں بیلیاں وچوں سن. یہودی کہن لگا جھگڑا وہ کول لے جانے ہاں. تیرا قاضی تیری حکومت دا قاضی فیصلہ جو کر دے وے. مولا علی نے فرمایا ٹھیک ہے. توجہ فرما. جھگڑا چلا گیا قاضی شریح دے کول. قاضی شریح نے نبی دی شریعت کے مطابق البینۃ علی المدعی جڑا دعویٰ کرے انہوں گواہ پیش کرنے پیندے نے. انہاں فرمایا عرض کی تھی مولا علی نو حضور تساں گواہ پیش کرو. تساں دعویٰ کیتا ہے تہاڈی ہے یہ زرہ تہاڈی ہے گواہ پیش فرماؤ. مولا علی نے ایک گواہ حضرت قمبر آپ دے غلام سن قمبر. آپ نے فرمایا ایک گواہ اے وے. انہوں نے فرمایا دوسرا گواہ. آپ نے فرمایا میرا بیٹا حسن ہے. میرا بیٹا حسن ہے. قاضی صاحب فرمان لگے اے تہاڈا بیٹا ہے. بیٹے دی گواہی باپ دے حق دے اندر نہیں چل سکتی تے ایک گواہ دے نال فیصلہ نہیں ہونا. مولا علی نے فرمایا حضور نے فرمایا سیدہ شباب اہل الجنہ حسن حسین جنتی جواناں دے سردار نے. انہاں فرمایا سردار میں بھی مننا وا لیکن قانون دی نگاہ وچ برابری ہے. قاضی شریح نے فرمایا حضور میں بھی مننا وا جنتی جواناں دے سردار نے لیکن نبی دے قانون دے اندر قانون جتھے برابری لہذا قانون آکھدا ہے دو گواہ ہونے چاہیے نے. انہاں وچ پتر دی گواہی نہیں چل سکتی. گواہ ہور دیو. مولا علی سرکار کو گواہ ہور کوئی نہیں سی. توجہ فرما. قاضی شریح نے فیصلہ کر دیتا. فرمایا اے یہودی دی زرہ ہے یہ ہن تانوں نہیں مل سکتی. توجہ فرما. مولا علی نو اپنا علم و اجتہاد چھڈنا پیا تے حضرت قاضی شریح دے علم اجتہاد دے اوتے عمل کرنا پیا. توجہ فرما. جس لے فیصلہ ہو گیا اے زرہ یہودی دی ہے. یہودی نے ویکھیا اسلام دے انصاف نو کہ وقت دا خلیفہ رسول دا داماد ہے دعویٰ پہ کر دے ایڈی شان والے پتراں نو گواہ پہ بناوندا ہے تے قاضی صحابی بھی نہیں پھر بھی حق دا فیصلہ نہیں کر دیتا سو. قاضی دا فیصلہ انصاف دا یہودی ویکھ کے کہن لگا او علی اے زرہ تیری ہے. میں جھوٹا دعویٰ میں جھوٹ بولیا سی. میں اپنی بڑائی کھڑا سا. میں تواڈے انصاف دے اسلام نو ویکھ کے تے تواڈے حق دے فیصلے نو ویکھ کے میں کلمہ رسول دا پڑھنا وا. زرہ تواڈی اے کلمہ مینوں چا پڑھاو. اے زرہ تواڈی اے کلمہ مینوں پڑھاو.
مولا علی نے کلمہ پڑھایا، آپ نے فرمایا ہن زرہ بھی تیری ہے، گھوڑا میں دیاں گا، تیرا فرض بنتا ہے اس گھوڑے تے سوار ہو کے یہ ہوئی زرہ پا کے تو کافراں دی حکومتاں توڑن واسطے جہاد کرنا ہی۔ خلیفہ وقت دا ہوئے، داماد رسول ہوئے، ولایت دا بادشاہ ہوئے، پاک حسن حسین دا باپ مبارک ہو کے تے قانون دی نظر وچ ہن ذمہ ہو کافر، کیونکہ ذمہ سی۔ ایک ہوندا ہے کافر حربی، اوئے جڑا اپنی حکومت بنا کے بیٹھا ہوئے نا اونوں آندا اسلام حربی کافر ہے، ایک کتے دا مال کوئی مال نہیں، ایدی جان کوئی جان نہیں، مر گیا سمجھو سور مریا، مال لٹ لیا تے سمجھو اپنا ہی لیا ہے۔ حربی کافر دے نال نہیں کردا جڑا اپنی حکومت بنا کے بیٹھا ہوئے تے جڑا اسلام دی حکومت من لوے، اسلام اونوں اتنا تحفظ دے دیندا ہے تے اتنا اونچا کر دیندا ہے کہ آکھدا ہے بھاویں تیرے مقابلے وچ علی بھی آوے نا تے قانون اسلام دی نظر وچ برابر ہی ہو جاؤ گے۔ نہ مراد سور جماعتاں ایویں لوکاں نوں جہاد جہاد زیادہ ہو جہاد دے کنجرا پہلا احکام تے سمجھ لا، بغیر تھا ڈگیا نہ مراد ڈگیا، پتہ تینوں اسلام دے الف دا کوئی نہیں، کنجرا جہاد جہاد لوکاں دے بال مرانے مفت ہلاکتاں کرانے۔ سب سے پہلے علم دین فرض ہے، علم کے ساتھ اسلام کی روح سمجھو پھر قدم اٹھاؤ۔ یہ نہ ہوئے کہ قدم اسلام دے خلاف اٹھ رہا ہوئے تو سمجھو خدمت ہو رہی ہے اسلام میں، کہ جے اسلام دے قانون نو کافر قبول کر لے تو پھر مسلمانوں دے ملک وچ رہے تو پھر او دا اینا حق بن جاندا ہے کہ کئی حقوق ہوندے مسلمانوں دے برابر ہو جاندے نے۔ حکمت وچلی گل کہ اسلام انہاں نوں اے رہن دا کفر جیسی بلا نوں برداشت کردا ہے، کیوں؟ توجہ اس واسطے کردا ہے کہ کافر یہ ہے جنگلی جانور وانگوں، جنگلی جانور بندیاں تو تٹھ دے نے، جڑے قلعے دے کھڑے ہوندے نے ویکھ کڈی سرداری ہوندی انہاں دی کہ بندہ ہو کے انہاں دا گوبر صاف پیا کردا ہے، لد صاف پیا کردا ہے، موتر صاف پیا کردا ہے، نواندا پھردا ہے، دھوندا پھردا ہے، خادم بندہ خادم بنیا پھردا ہے۔ تے جڑے ہوندے نے جنگل والے او بندے نوں ویکھ کے ترٹھ جاندے نے، بھج جاندے نے۔ ہن اسلام کردا ہے حکمت، او آندا ہے اس جھلے نوں ساڈی رحمت دا پتہ کوئی نہیں، چلو جے اے ساڈے کول رہنا پسند کر لیندا ہے اساں بھی اینوں گوارا کر لینے ہاں، رکھ لینے ہاں، تے ہن ایدے سامنے اساں اپنے اخلاق، اپنے آداب، اپنے طور طریقے، اپنا انصاف، اپنا قانون رکھاں گے، یہ ہمیشہ وچ رہ کے تے مسلماناں نوں ویکھدا رہے گا۔ جدوں ویکھے گا اساں نہ وی کلمہ پڑھایا، یہ جویں حیدر کرار دے سامنے یہودی مجبور ہو گیا، ایویں مجبور ہو کے آپ ہی مسلمان ہو جان گے، تاکہ اسلام دی رحمت انہاں نوں بھی مل جائے۔ ہاں جیڑا نہیں ہاتھ آنا چاہتا جنگلی جانور انہوں پھر بندوق مارتے ہیں، تے جیڑا ہاتھی چڑھ جاوے انہوں مڑ لیا کے پنجریاں چار طرح رکھ کے پال دے نے تے خدمتاں کردے نے، آندے نے چل اندے تو کوئی کم لے لئیے۔ اسلام بھی آکھدا ہے جنگلی جانور جڑا ساڈے تو ترٹھیا پھردا ہے
نبیاں جیسی رحمت تو ترٹھیا پھردا ہے، اینو لیا کے تے کول رکھو، مت اے ساڈے اخلاق ویکھے، ساڈے اسلام دی عظمت ویکھے، ساڈے قانون دی پاکی ویکھے، ویکھ کے ساڈے بزرگاں دا عمل ویکھے، ساڈے مسلماناں دے طور طریقے ویکھے، ساڈے مسلماناں دی زندگی ویکھے، ساڈے مسلماناں دی عزت غیرت ویکھے، ادب آداب ویکھے، آخر مجبور ہو جاوے۔ غرض مقصد کی ہے جے اے نہیں اسلام قبول کردا لیکن قانون قبول کر لیندا ہے تے رکھ لو، اسلام کدی نہ کدی ایدیاں کندھاں ٹپ کے دے گھر وڑ جائے گا۔ توجہ ہے؟ ہمارے علماء فقہا نے جو غلام لونڈیاں بنائی جاتی ہیں، کافراں دیاں غلام لونڈیاں بنائے جاندے نے، انہاں دی بھی یہ ہوئی حکمت بیان فرمائیے بھئی او بھی اسی طرح کافرت رکھے، انہاں نو رکھ لو، اسلام دے اخلاق ویکھن، آداب ویکھن، ویکھ کے مجبور ہو جان کہ یار مذہب تے اے وے اسی تے ایویں ڈنگر لگے پھرنے، وہ بھی مجبور ہو کے ساڈے طریقے نے پسند کر کے چلتے سن۔ تا کر کے سکھاں تے ہندوؤں وچ ریت بن گئی سی کہ بے پردگی تے جتھے رہی وہ ننگے سر نہیں سن، اپنے پنڈ چ ہندو بھی ننگے سر نہیں سن آن دے کسی نو، یہ اسلام دی عظمت سی۔ بولا توجہ نہیں فرمائی؟ نہیں، لمے قصے اج نہیں جانا چاہتے، وقت تھوڑا۔ یہ آپ کنہ دی نسل بیٹھا پتہ نہیں اتنے کنے بیٹھے آساں جڑے ساڈے وڈیرے کافر سن، کسے دے عیسائی ہون گے، کسے دے ہندو ہون گے، کسے دے سکھ ہون گے، کسے دے یہودی، کسے دے کچھ، لیکن اسلام نے اپنے اس طریقے نال ایسا کی لیا سانو، اج ویکھو دے واسطے جانوراں واسطے بیٹھے کہ اج دے کافراں بھی ایویں کیتا ہویا ہے۔ توجہ ذرا، یہودیاں او فرنگیاں انہاں لانتیاں مشورے کیتے، انہاں آخیا گل سنو، انہاں دا جڑا اسلام ہے او دا طریقہ ویکھو نے ساڈے نال کی کیتی، ساڈے بندے ادھر ٹر گئے، ایدے چ بڑھ گئے، کیویں بڑھن؟ انہاں ساڈی حکومت نہیں برداشت کیتی، وہی حیدر کرار، وہی مسلمان لوگ صحابہ کافراں دیاں حکومتاں بنن واسطے لڑدے رہے، جس لے ٹوٹ گئیاں ساڈے بندے انہاں دے ذمہ بن کے جڑے رہ گئے، انہاں چ ہولی ہولی اسلام وڑدیاں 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 وڑ گیا۔ انہاں ساڈے نال نہیں کیتی بھئی۔ توجہ ذرا، عام لوگ سمجھتے ہیں بھی کافر نو مارنا بڑی وڈی عبادت ہے، اللہ دے بندیا کافر ذمی ہوئے نا اونوں مارنا ایویں جرم بن جاندا ہے جویں مسلمان نو مارنا جرم ہے۔ یہ ہر کافر واسطے نہ سمجھی، یہ کم علمی تے جہالت ہے جی۔ ہاں کافر ذمی ہوئے تے اونوں کوئی مارے، اسلام حیدر کرار جیسے نو کہنا پیندا ہے کہ تینوں ہن میں ماراں گا، ساڈا بندہ کیوں ماریا؟ تینوں پتہ نہیں سی ساڈی ذمہ داری؟ بولدے نہیں؟ ایویں ہی ہے جویں کسے دے ڈیرے تے کوئی بندہ آ پے، بھاویں مجرم ہوے، کسے دے ڈیرے تے آ پے، دوسرے ڈیرے والا آن کے تو انہوں گالاں کڈن لگ پے، تو ڈیرے والا آندا تو کنجرا اینوں نہیں کڈیاں نہیں، مینوں کڈیاں نہیں، تینوں پتہ نہیں میرے کول بیٹھا ہے، میری بے عزتی۔ اسلام بھی کہندا ہے جدوں انہاں ساڈی ذمہ داری قبول چا کیتی ہے تے قانون ساڈے نو قبول کر کے بہ رہے ہیں، ہن جڑا اے دے انگلی کرے گا سمجھو ساڈے ول پہ کردا ہے۔ او میرے دوستو، یہودیاں انہاں بیٹھ کے مشورہ کیتا تو انہاں آکھیا تساں وی ایہو ہی طریقہ اپناؤ جڑا اے مسلماناں اپنایا ہے، انہاں دی حکومت نال لڑو، اسلام دی حکومت کسے تھاں تے نہ رہن دیو، تے مسلمان نو رہن دیو، انہاں دیاں عبادتاں بھی رہن دیو، انہاں دے نماز روزے بھی رہن دیو، انہاں دیاں مسیتاں بھی رہن دیو، جویں اے ساڈے عبادت خانے رہن دیندے نے۔ مسیت ہر تھان تے بنا بھی دیو، اے بنا بھی لین، لیکن قانون ساڈا منن۔ انہاں کافراں آکھیا بھی قانون ساڈا منن،
جیویں انہاں ساڈے نال کیتی ہے اساں وی انہاں نال ایویں کرنے آ قانون ہے ساڈا منن پھر مسلمان نو آکھو یورپ وچ رہ جتھے مرضی رہ مسیت وچ رہ تے بھاویں جلسہ میلاد دا کر تے جیڑا مرضی کر تینوں اجازت ہے تو رہ سکنا ہے لیکن قانون ساڈے دا پابند رہنا ہی او میرے سجنوں وہ طریقہ جیڑا اسلام نے کافراں نال اپنایا سی نا استعمال وہ کافراں ساڈے نال ورت لیا او دا نتیجہ توجہ دراؤن اسلام دے دور وچ ذمی کافر ہون تے انہاں دے گھر وچ اسلام وڑ گئے او کتے دے پتراں نو پتہ سی اگر یہ طریقہ اساں اپنا لیا تے مسلمان بھاویں اپنے گھر وچ مسلمان بیٹھا ہوئے نماز اپنی پڑھے عبادت اپنی کرے حج اپنا کرے کعبہ کھلوتا ہوئے سارے کچھ کھلوتا ہوئے لیکن ساڈا قانون جدو منن گے وہ زور ساڈا ہونا ہے غلبہ ساڈا ہونا ہے تسلط ساڈا ہونا ہے اونچے تھا ہونا ہے اپنی مرضی نال ہولے ہولے انہاں دے گھر وچ ہر کفر بھی واڑاں گے ہر برائی واڑاں گے ہر بغیرتی واڑاں گے انہاں نو کافر بھی کر لواں گے پتہ بھی نہیں لگن دیاں گے جلو اور کافر یہ نہ آخر ساری چالاں نو سمجھنے والے ہے نہیں کوئی نہیں وہی مولوی رہ گئے ارس اتنے لکھیا ارس اتنے تیرا خانہ خراب ہوئے تیرا کھ نہ رہے ہر شا گول ہو گئی تو ہالے ارساں تے ختماں نو رونا بھڑے منہ تیرا نہ مرادا قرآن نو محجور کر کے متروک کر کے صرف اپنا ڈیرا بچانا چاہنا مسلمان ایویں ہے میں قرآن پڑھیا تے سامنے سورت توبہ دسی آیت 29 دسی سرے عام کہہ رہے ہیں اسی چوہے نہیں بھی لک کی گل کریے سرے عام پہ دسنا جتھے مرضی جا کے کسی دے اگے کھول کے بہ جا لیکن سچی دسی ایک ادھی گلاں سنیاں جی جھوٹ نہ بولیا جی ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں ایک دو آیاتاں انہیں چن لیاں آیاتاں چن کے تے اپنا گزارا چلائی کھڑے باقی سارا قرآن چھڈیا ہوا ہے اب میرا سنگی کہہ رہا سی نا پوری جو پڑھدا ہے حدیث چشتی پورا جو پڑھدا قرآن چشتی اللہ دے فضل نال ساڈے بزرگاں سانو قرآن پورا ہی سمجھا دیتا ہے تے سمجھا بھی دیتا ہے پڑھا بھی دیتا ہے تے اساں جگ نو سنا بھی دیتا ہے ہاں یہ نہیں بھئی اساں ہن ڈر دے مارے یا روپیہ نہیں لبنا تے انج ہو جانا تے او ہو جانا قرآن ہی لکا لو لکھ لعنت ہو جی زندگی دے قرآن لکانا سن پورا قرآن تینوں پتہ لگے تیرا اسلام کی ہائے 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 ساڈا اقبال فرو تینوں پتہ لگے گا ساڈا نقصان کی ہویا ہے احساس کی احساس ہونا ہے درد ہونا ہے فکر ہونی ساڈا اقبال فرماندا ہے ساڈا قلندر اقبال فرماندا ہے وائے ناکامی متائے کارواں جاتا رہا وائے ناکامی متائے کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا اقبال ساڈا فرماؤندا ہے او مسلماناں دے قافلے دا اصلی سامان بھی لٹیا گیا ہے اتو احساس بھی لٹ دا کوئی نہیں لٹ بربادی دا احساس بھی کوئی نہیں ہر ایک خوش لگا پھردا ہے اوے جویں اقبال اسلام دا درد تے فکر دیندا سی اساں بھی اسلام دا درد تے فکر دینے ہیں اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد ادر ویگ سجنا گل حقیقت ہوے وہ جہان دس دی حقیقت دا مصداق جہان ہوندا ہے جھوٹ دا مصداق نہیں ہوندا میں جو بیان کیتی بیٹھا اکھاں نال ویکھدا پیا اے ادھر ویکھ کافراں فرنگیاں جنگ لڑی جنگ کیتی ساڈے نال
انہاں آउंदियां ووٹ نہیں لڑے، آउंदियां ووٹ نہیں لڑے، آउंदियां ووٹ نہیں لڑے۔ انہاں یہ نہیں آخیا آؤ ووٹ کریے حکومت ساڈی ہوے کہ تہاڈی۔ اگر ووٹاں تے آ جان دے پہلے دن تے وہ چھتر کھا کے واپس چلے جان دے۔ کیوں؟ سمجھدار بندے وہ تھوڑے سن، ہندو مسلمان سکھ ترے قوما زیادہ، وہ تھوڑے سن، انہاں ووٹ نہیں آکھے۔ انہاں نو پتہ سی بغیر لڑائیاں تو تخت ہاتھ نہیں آؤندے۔ وہ سن لے، وہ سن لے، کسے کنجر کمینے تینوں جویں مرضی دھوکا دیتا ہے، لیکن حقیقت ہے بھاویں اسلام ہوے بھاویں کفر ہوے، بغیر جنگ تو حکومت ملدی نہیں۔ بھاویں کفر ہوے بھاویں اسلام ہوے، اسلام دی حکومت بھی جنگاں نال بندی ہے، کفر دی حکومت بھی جنگاں نال بندی ہے۔ نہ کافراں دی ووٹاں نال بندی ہے، نہ مسلماناں دی ووٹاں نال بندی۔ او سجنا، اگر جنگوں بغیر حکومت اسلام دی بندی تے محمد کریم نو جنگاں نہ لڑنیاں پیندیاں۔ سونے نبی ہے کیڑا پیر آکھے گا میں نبی نال سونا؟ کیڑا آکھے گا میرے اخلاق سونے نے؟ کیڑا آکھے گا میری زبان میٹھی ہے؟ اور لعنتیا جے سید الانبیاء نو جنگوں بغیر حکومت نہیں ملی تے پھر حضور دی امت نو بھی نہیں مل سکتی۔ تا ساڈا کلندر اقبال فرماوندا ہے، آکھو سنا دیاں، ساڈا کلندر اقبال فرماوندا ہے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے، ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے، بے مار کا ہاتھ آئے جہاں تخت جمو کے۔ ساڈا اقبال فرماؤں میں ساری دنیا پھر چھوڑی، آسمانہ تو تھلے مینو یہو جا جگ نظر نہیں آیا جتھے حکومت بغیر جنگ تو لبے۔ تے کڈے فدو نے جڑے آکھن اسلام دی حکومت بڑے دے ووٹاں نال۔ اللہ ساڈیاں حکومتاں بن دتیاں، تروڑ دتیاں، تروڑ کے انہاں اعلان کر دیتا جیڑا ساڈے ملک وچ رہنا چاہندا رہے مسلمان نو اساں کو نہیں ڈک دے۔ اپنی مسیت وچ رہو، اپنی عبادت کرو، اپنی نماز پڑھو، اپنا حج کرو، اپنا زکات دیو، اساں نہیں ڈک دے تانوں۔ اگر تساں ساڈے امریکہ برطانیہ چاہنا چاہو تاں بھی دروازے کھلے نے۔ کوئی تبلیغ کرنا چاہے تے آ کے تبلیغ کر جاوے، اساں کسے نوں نہیں ڈک دے۔ لیکن فرق گل صرف اینا بھی قانون ساڈا ہی رہنا، قانون ساڈا رکھیا جی، باقی تسی آ جاؤ جو مرضی تسی کر دیو، صرف قانون ساڈا رکھیا جی، قانون ساڈے تے پابند رہا جی۔ توجہ ذرا، انہوں نے لانتیاں انہاں یہ سبق کتوں سیکھا؟ کیونکہ وہ اینا ہے کہ اسلام نو جاندے نے تواڈے مولوی پیر نہیں جاندے۔ جنہ کافر یہود نصارا تواڈے اسلام نو سمجھدے نے نا، اینا تواڈے پیر مولوی نہیں جاندے۔ میں قسمیہ بیانہ یہ بھی ایک موضوع ہے، اساں تے ہن حیران ہو گئے ہاں کہ ایڈے لعنتی بنیاد نو سمجھن والے روح نو اسلام دی انہاں ہن پڑھ کے انہاں آکھیا وہ طریقہ کرو جیڑا مسلمان کردے رہن ساڈے نال، انہاں نو بنا کے ضمنی۔ میں صرف مقابلے چ لفظ بول رہا، ورنہ ساڈی قدر تے ضمیاں جنی بھی نہیں نا۔ جنہاں دے رسول نو گالاں کڈ کے تے عیسائن باہر عزت نال لگی جاوے تے ایک عیسائن جنی تے ساڈے رسول دی عزت نہیں، ساڈی کی ہونی؟ خیر میں گل سمجھیا نہیں۔ انہاں آکھیا بھی انہاں نو رکھ لو، وہ سمجھ گئے بھی یہ حکومت ہی انہاں دی سی جیڑی انہاں نو بچاؤندی سی۔ جدوں حکومت ساڈی بن گئی، یہ بھاویں اپنے دین نو رکھ کے بیٹھے ہون گے نا، انہاں دے گھراں وچ ساڈے کفر وڑ جانا، انہاں دے گھراں وچ برائی وڑ جانی۔ تساں خود سمجھدار ہو، سچی دسیا جے دنیا دا ماحول تواڈے سامنے، مینوں 35 سال ہو گئے نے اس ماحول بزرگاں دی خدمت نال نظر شریف نال اکھ کھول کے ویکھدیاں 35 سال ہو گئے۔ میں 35 سال عرصے وچ بڑی تبدیلی ویکھی، بہت تبدیلی ویکھی۔ جیڑے گھر پہلا
غیرت والے سن، وہ 35 سال تو بعد بغیرتی دے گھر بن گئے. کفر یہودیت دے مخالف سن تے انہاں دے گھراں دے وچوں کفر دی خدمت کرنے والے شیر نکل کے سامنے پہ آتے ہیں. ہاں جی، دن ب دن ویکھو گے کہ انہاں دے حالات تانوں مسلماناں دے اینے ک بدلدے تے نظر آؤن گے. توجہ، اینے ک بدلدے نظر آؤن گے. جھیڑے گھر برائی تو انتہائی نفرت کھاندے سن، اج برائیاں دے آپ عاشق بن کے بیٹھے. گل کرن لگا ذرا توجہ. اوتھے لکھا ہوئے یا رسول اللہ، مسجد شریف ہے، یہ لکھا ہوئے یا رسول اللہ، کوئی مٹا دے تھوڑی نظر چ کون ہونا؟ بولتے نہیں. مسجد دوتے یا رسول اللہ لکھا کھڑا ہوئے، کوئی مٹا دے تو کون ہوئے گا؟ گستاخ. ہن توجہ رکھ، باقی کسے دے گھر چ دین کی بچے گا؟ رسول پاک دین دا مڈ نے تے دین دا مڈ او بھی بریلوی. یا رسول اللہ، بریلوی کٹے، بریلوی مٹاوے، لبیک پاکستان بن جاوے. ہن ایمان نال دس، جدو بریلوی مولوی یا رسول اللہ گھر چ کٹا مٹا کے بہ رہا ہے تے کسے ہور دے گھر چ ایمان کتھوں بچ سکدا ہے؟ 1400 سال دی تاریخ ذرا دسو دے صحیح پیچھے یا رسول اللہ تے کافراں دے گھر چ وڑ گیا. بولدا نہیں عمر ستی بیماری ڈڈے لا. یا رسول اللہ دے کافراں دے گھر چ وڑ گیا سی. ہن مولوی بریلویاں دے گھروں نکل گیا. خیر گستاخی دے اور سنگ اگدن. اگر کوئی آکھے کہ یہ سیاسی کٹنگ وٹنگ ہے تو یہ ہوئی تو میں کہہ رہا کہ جس لئے کفر دا قانون مسلط ہو جاندہ ہے پھر سیاست کرنے والے نو بھی بھاویں دین والا ہون دا دعویٰ کرے اونوں بھی دین نو کٹنا پیندا ہے. یہ ہوئی تے میں کہہ رہا تے جھلا. توجہ، کافراں رکھیاں 5 ویٹو پاوراں. ویٹو پاور دا مطلب ہے ہم تمہاری نہیں مانیں گے، تمہیں ہماری ماننی پڑے گی. اور وہ پنجے کافر نے. اگر آکھو وہ ملک وڈے نے، ملک تو مسلمانوں دی آبادی ہے دنیا 1.25 ارب آبادی دا ملک دنیا کوئی بھی نہیں. تے جے او بن سکتے ہیں تے یہ 1.25 ارب آبادی دا مجموعہ جڑا ہے انہاں دا نہیں سی بن سکتا ایک. لیکن جے یہ گل گوارا کر لوے کافر کہ پھر انہاں دی تے حکومت مان لئی تو اس آخیا حکومت مننی نہیں، حکومت بننی ہے. اونج نہ فدواں نو آکھنا تساں نماز روزہ کر لو. سچی دسیا جی، جس لے تانوں دکھ پہنچے، پریشانی آوے تساں کی کوشش کرو گے؟ اللہ دی بارگاہ وچ جا ڈگاں، اللہ دے کعبے دے کول جاواں، روضہ رسول دے کول جاواں، فریاد کراں اللہ دے رسول اگے. مشکل وچ بھاج کے مسلمان اللہ رسول دے دربار تے جاندا ہے یا اللہ رسول دے دربار تو ڈر کے تے پیچھے بھج جاندا ہے؟ میں ذرا دسیا جے تسی میرا سوال نہیں سمجھے. وہ مرے جس لئے مشکل مسلمان تے آوے تے گھبرا کے اللہ رسول دے دربار جا ڈگدا ہے یا ڈر دے مارے کہ مینوں اللہ رسول برباد نہ کر دین اللہ رسول نو چھڈ کے کسی ہور پاسے بھج جاندا ہے؟ مسلمان دا کی عقیدہ ہوندا ہے؟ بولو تے صحیح ذرا. اللہ رسول دے دربار تے بھج کے جانا ہے ایویں؟ او بھاویں کرونا ہوے تے بھاویں کوئی بیماری، بھاویں جنی مرضی لعنت نحوست گل پہ جاوے، سانو تے کوئی سبق لبا ہے. اللہ رسول اپنا دربار دسیا تا ہے. او مشکل آوے، پریشانی آوے، یا کعبے آ یا روضہ رسول تے جا. ایک ہی ہویا اللہ دے گھر تو پیچھے بچ جانا. وہ پیچھے رویا جو مت کعبہ تانوں کھا جائے.
کعبے دے وچ بیماریاں بڑیاں کھڑیاں، کرونا چمڑیا کھڑا، کعبے نو ہاتھ نہ لگا جاوے، اوئے روضہ رسول نو ہاتھ نہ لگایا مرو، روضہ رسول نو ہاتھ لایا وچ کرونا کھڑا تانوں چمبڑ نہ جاوے، لاکھ لعنت ہو جے مسلمان نہیں دو یہو جہ سوراں نالوں، یہو جہ سوراں نالوں جنگل دا سور جم پیندا او چنگا سی۔ اے لعنت مسلماناں لینی سی، ایمان نال دس، اے کافراں دے قانون نظام دا اثر ہے، بھاویں آپاں نماز حج اپنی رکھی لیکن بڑھ گیا کفر ساڈے اندر کے نہ بڑھیا، او جھلیا اسلام دی چال طریقے بھی دس دیتے کفر دا بھی دس دیتا ہے۔ اسلام کہندا ہے کافر دی حکومت گوارا نہیں، کافر گوارا ہے، کافر کہندا ہے اسلام دی حکومت گوارا نہیں، مسلمان گوارا ہے۔ جے دوواں دی گل حالے بھی سمجھ نہیں آئی تے تینوں اللہ ہی سمجھاوے، مڑ کے سمجھا یہ دے وچوں اسلام اٹھدا سی یا کفر؟ بولتے صحیح بھائی، اسلام اٹھدا سی تے ہن سجدہ دے گھر چ کفر کو پہ اٹھدا؟ مرے بدھوا سوچے ہی نہیں کبھی۔ وسیم رضوی جان دو، انڈیا والا سید وسیم رضوی، امام موسیٰ امام رضا دی نسبت وسیم رضوی، سید وسیم رضوی پہلو لانتی اس آخیا قرآن غلط ہے، یہ صحابہ بگاڑیا ہے، یہ قرآن پورا ہی نہیں، یہ قرآن ادھورا ہے، صحابہ غلط کیتا ہے، پھر کنجر لعنت پئی سو تے ہندو بن گیا۔ ہن نیٹ کھولو سید وسیم رضوی ہندو بن گیا، متھے دے تلک لا کے ہندو بن کے بیٹھا ہے۔ پھر اس کنجر نو ہندوؤں نے کیویں ذلیل کیتا ہے، انہیں آخیا تو کیڑا دلوں ہندو بنیا ہے، ادھروں چھتر پین تو ہن ادھر آ گیا ہے، ہندو آخیا وہ لعنت پوے، اے ہوندی کفر دے قانون نظام حکومت دی نحوست کہ سجدہ دے گھر وچ بھی کفر مر جاندا ہے، او جے اسلام دا قانون ہوے تے کافراں دے گھر وچ بھی اسلام بڑھ جاندا ہے۔ سنو میرا جسم میری مرضی والی سنیا جی، میرا جسم میری مرضی والی سنیا جی، ہائے ہائے ہائے، یہ 1400 سال جنہ چر اسلام دیا حکومت نہیں ہیں، یہ نعرہ پہلو بھی سنیا، بول تیری سرخی لاندی، یہ پہلا نعرہ سنیا جی۔ کافر بھی کہندے سن او دا ہی جسم ہے تو او دی مرضی، کافر کہندے سن۔ تو ہن عجیب گل سنو، یہ جیڑیاں کہندیاں نے میرا جسم میری مرضی، انہاں دی وڈیری وہ سید زادی ایڈو بمرے وڈے کفر بھوکن والیاں دا کرن والیاں دا وڈیرا او سید زادی، او دا نام ہے سیدہ عارفہ زہرا، بی بی زہرا دا نام حال رکھی کھڑی، سیدہ لگا کھڑا۔ میں اتنے وکھا نہیں وکھاوا کی کہڑی کہڑی وکھاوا، کہڑی کہڑی شاید وکھاوا، نیٹ اتنے وکھا سکنا تمہوں وہ فوٹو۔ ہوں ایمان نال دس، کافراں انہوں آخیا نہیں تسی کافر ہو، انہیں صرف اپنا نظام دیتا ہے، ماحول دیتا ہے، تعلیم دیتی، ہولی ہولی گھر بڑھتے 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 ہو ٹھیکیدار بن بیٹھے کفر دے، کفر دے ٹھیکیدار بن بیٹھے، جنہاں دے گھروں اسلام نکلیا سی وہ ٹھیکیدار بن بیٹھے۔ آخر ساڈا اقبال بول پیا، کنجر مولویاں دا نک وڈن واسطے، کنجر پیراں دا نک وڈن واسطے بول پیا، ہاں جی، تے یہو جہ کفر دے ٹھیکیدار سجداں دا نک وڈن واسطے اقبال بول پیا۔ سنا دیاں ساڈا اقبال فرماندا ہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، تم سبھی کچھ ہو بتاؤ تو مسلمان بھی ہو، تم سبھی کچھ ہو
بتاؤ تو مسلمان بھی ہو. اقبال فرماتا ہے مان لیا تو سید مرزا خان ہے، سارا کچھ رہ گیا لیکن ایک مسلمان نہیں رہا ہے. سجڑوں آئیے سمجھ چلا. میں آنا یار گل کی مسلمان کہندا سی اللہ چنگی موت دیں، منگدے نے منگدے سن مسلمان منگدے سن اللہ خاتمہ. اللہ دے بزرگاں دا مرید ہونا تے آکھنا حضور دعا فرمائے جے اللہ خاتمہ سونا کرے. اللہ دے ولی بھی اس فکر وچ روندے مر جاندے اللہ خاتمہ چنگا کرے. ایویں ہن موت دے منہ وچ بیٹھدے بس بس دے وچ کافر کنجر کمینے چھڈے کڈ کے رنا کھلوتی ہوندیاں تے ساری بس چڈیاں دی زیارت وچ مصروف ہوندی. ایویں ہے ذرا بول دے. پیر بھی مصروف ہوندا ہے، ملا بھی مصروف ہوندا ہے، چڈیاں دی زیارت وچ مصروف ہوندے. دوویں بساں وجدیاں سور انج نپیڑے جاندے جویں جوس نپیڑی دا ہے. او جوس نکلیا پیا ہوندا ہے. ہن کنجراں نوں پوچھ موت کیڑی آئی جے؟ او لانتھیا شرم کر تیرا سفر بھی تینوں ہلاکت تے کفر وچ لے چلیا ہے. اینا فرق کیوں پیا ہے؟ یہ فرق صرف اس واسطے پیا ہے کہ اگلے آکھیا انہاں دی حکومت برداشت نہ کریا جے، انہاں نوں برداشت کر لو، انہاں دی نماز عبادت برداشت کر لو. جدوں ساڈا نظام حکومت ہونا ہے آپ انہاں دے گھر وچ انہاں دے گھر وچ انہاں دے سفر وچ انہاں دی ہر شے وچ کفر بڑھ جانا. او سجڑا معلوم ہویا اساں توجہ اساں کافراں دی حکومت نال ہی وٹ ویر رکھنے ہاں. اساں کافراں دی حکومت دے نہ بناون والے بن سکنے ہیں، نہ چلاون والے بن سکنے ہیں، نہ بچاون والے بن سکنے ہیں. بناون والا بھی کافر ہے، چلاون والا بھی کافر ہے، بچاون والا بھی کافر ہے. اسلام آکھدا ہے حکومت میری ہوے کافر رہے. کافر کہندے نے حکومت ساڈی ہوے مسلمان رہے. فیصلہ تو کر تینوں کی قبول ہے. اللہ جل شانہ جو سمجھایا یہ سانو چلن دی توفیق بخشے.